دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیجک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ساعت لیل والنہار ولیجا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا تا تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد۔ مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی۔ یا سیدہ بنت محمد سلام اللہ علیہا ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج قائم آل محمد۔ معطر کرو زبانوں کو نال صلوات۔ امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے بلند صلوات۔ اللہم صلی علی محمد وآلہ۔ اپنے اپنے ٹرائے دی قبولیت واسطے بلند صلوات۔ اللہم صلی علی بانیان مجالس اور حاضرین مجالس دے رزق دی وسعت واسطے بلند صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، مشکل کشا علی حسینیت۔ اب کوشش کرو کافی مجمع سارے کو حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، اہل بیت علیہ السلام دے دشمنت لعنت بے شمار۔ مولا تو کو آباد اور شاد رکھے۔ سب تو پہلی دعا ہے کہ مولا کائنات تو اس پاک مقدس مقام تے ٹریا بانیان دا پرخلوص تمام صفِ عذاب چایا، خرچ اخراجات ذاکرین عظام دا پڑا، میں حقیر دی نوکری مسافر شام سین اپنی دربار چ منظور تے مقبول فرمائے۔ او ویڑے او گھر او لوگ جاہی تا قیامت آباد و شادوں میں جتا حسین بادشاہ دے اجڑے ہوئے ویڑاں دا ذکر ہوندہ ہے۔ حسین دا پاک اللہ عظیم ذکر دا واسطے حاضرین مجالس اور بانیان مجالس دے رزق مال عزت آبرو جان چ برکت عطا فرما۔ مومنین کو وسیع تو وسیع رزق عطا فرما۔ او رزق عطا فرما جڑا بادشاہ حسین دے نام تے خرچ ہوئے۔ کریم اللہ جو تنگ دستیں تنگ دستیاں دور فرما، جو بے روزگار ان پر سر روزگار فرما، جو بے اولاد ان واسطے جناب علی اصغر دی ماں دی لٹی جھولی دا صاحب اولاد فرما۔ بالخصوص سید نعیم رضا، پیر فیصل شاہ، پیر مرید بادشاہ، بھائی حنیف، بھائی شفقت واسطہ یا میرا اللہ جناب علی اصغر دی ماں دی لٹی جھولی دا قبران علیہ عزادار وارث عطا فرما۔ جنہوں کو دیتی ہے انہوں دی حیاتی دراز فرما۔ سیرت محمد وآل محمد علیہ السلام تے چلن دی توفیق عطا فرما۔ جڑے مومنین دنیا جہان تو ریلت فرما گئے انہوں دی مغفرت فرما۔ بالخصوص بابا سید مجتبہ شاہ، بابا گول حسین شاہ اور جتنے انہوں دے لوائقین تو آلے جتنے دنیا جہان تو ریلت فرما گئے پروردگارہ اعلیٰ علی جی نے جگہ عطا فرما۔ جامع کوثر بدست مولا امیر کائنات نصیب فرما۔ حقیقی وارث مولا امام منتقم علیہ السلام دا جل ظہور فرما۔ سکبار میں آقا دے متھے لگن دے قابل فرما۔ ایک ایسی صلوات پڑھو جو مدینے علی راضی ہو پوئے۔ اعوذ باللہ
بسم اللہ الرحمن الرحیم یا علی توحید میرا امام الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین شامس المشرقین والمغربین جد الحسن والحسین والقاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بسیفین والتائن برمغائن ضربت ولیین فی یوم الخندق افضل من عبادت ثقلین امام دی عظمت صلوات والد سبتائن آل حسن والحسین نعرہ حیدری مشکل کشا علی الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومات الجدا وصدیہ محرومت انہ کے عمران سے ابھی ذکر دی قسم روندی ولی سیدت النساء العالمین ہر بندے اتھے واجب صلوات سیدہ دے کوفے وینا دھی علی دی اماں حسین دی توارے اترازی ہوئے حکمائی 14 ماہ رمضان کو بادشاہ حسین دی سنگا تو نکھڑے جناب حسین جنگلان دے سفر بادشاہ حسین کل ماریے مسلم تائیں کوفے ونجڑے مرجزادہ چاند قدم ٹرین وقت رک گئے ندب دا سار جھکا گیا دن مولا دسا کوفے کلہ ونجڑے سیدہ دا نام مسلم ڈو بچڑے نال کھینوان جڑے چھوٹی اولاد آلے بیٹھے ہو
درجات بلند ہوئے میرے استاد محترم دے او فرمیندے ہیں جناب مسلم ٹرے نتائیں جتا بعد دی بھیڑ مسلح عبادت بیٹھی ہے وارل دے قدمہ دی آڑ سنیے سلیدی تھی تڑپ کے اٹھیے جناب مسلم گروندہ ڈٹائے بی بی آدھی سردار رسا روندہ جوئیں وطن یاد آ رہی کوشش کر نا بابا کوشش کر رنا جوئیں دسا وطن یاد آئی مسلم آدھر وطن گروہ تا حسین جو نانے دشار چھوڑائے میرا وطن حسین جڑا میں تو آج بھی چھوڑ دے اما حسین دی راضی ہوئے بکی آلی سائن راضی ہوئے بکی آلی سائن راضی ہوئے میرا وطن حسین جڑا میں تو آج بھی چھوڑ دے گنویں دے جناب مسلم رنین مرشدادہ رو کے فرمیندن کوفے وینا دی علی دی یا ازین مرشد تو ملین محمد ابراہیم گرو صد بخشو نوینان میرے چھوٹی اولاد علی بیٹھے اور رو نہ سگائے آئے تو ضرور کار چھڑائے اگلی گل روڑ علی جناب مسلم رو کے آدھے نا حق کھیر دا بخشو انہا بالا کو دیکھا ولین یا نا ولین رکھا دی دو حسین دے قدمہ دے جتے دم آیا حسین دی راضی ہوئے بکی آلی سائن ماں حسین دی راضی بسم اللہ میں لکھوارا کا حق کھیر دا بخشو انہا بالا کو دیکھا ولین یا نا ولین رکھا دی دو حسین دے قدمات جتے دم حیاتی چلین پاک حسین دی پاک امہ تو آدھے اترا دی ہوئے اے تگال جناب مسلم کی دی آئی ابال دی بین دب دل سار چکا کیا دیتے کوئی نہ آہدی نہ کوفے ونیا یا منات کنیز دلاوے میں دے بالا دا سان چھوٹا حسین دی امہ راضی ہوئے بکی آلی سائن راضی ہوئے میں دے بالا دا سان چھوٹا ہے آویں جلدی دیر نہ لاوے عباس دی بین اگلی منت کی دیئے میری سائن رو کیا دیئے میرا چھوٹا پتار ہی رات کو ڈردار اپنے کول سماوے پیو ابراہیم دا یاد رکھے میں کوئی دے پتار ملاوے امہ حسین دی راضی ہوئے سونا استقبال کیتا نے دو آنسو آگئن دو ہو رہا ونجن تو آدھا میرے ذریعہ نجات بڑھ ونجن میں تو آدھا ایک سیکنڈ ادایہ نہیں کرنا مسلم روندہ ہے نا دروازے تے عباس دی بھیڑ میں کوفے ونجنا ہے بی بی آدھی کوفے والے ترذیل لوگ انہیں جناب مسلم رو کے فرمیدن سردار حکم دیتا ہے عباس دی بہن ہی بابا وفا دیکھیں رو نہ سکیں آئے ضرور کار چھوڑے وفا دیکھیں عباس دی بہن دی سردار حکم دیتے ہی بی بی آدھی و تو انہوں لگا کہ انہوں میں گیا شاباش شاباش
جناب مسلم رو کے فرمیندے سردار حکم دیتا ہے دو بچڑے نال گھنوان عباس دی بین جلدی نال اٹھیے آدھی حسین حکم دیتا ہے تو مچھی سورا دے دیا دو بچڑے کیڑے جڑے تے کوئی ڈھیر پیار ہیں میں کوئی جندگار چھوٹے بال ہے نا بابا چھوٹا بال ڈھیر پیارا ہوندہ ہے میری سینڈ فرمائی انہاں دی تیاری کراں جناب مسلم دن میں انتظار کریں نا درجات بلندوں میں مقدمین ذاکران دے آدھے نا بابا لوگ ٹور ویندن تے لفظ چھوڑ ویندن او فرمیندے ہیں عباس دی بہن چھوٹے پتروں کو نال لائے چچا نیت میرے استاد کو سنی بیٹھے انہاں دے لفظ ہیں او فرمیندے ہیں پتروں کو نال لا کے آئی پانی دے برتن برے سے سونیاں پوشاکاں چاہیاں سے پکی علی لفظ دی قدر کرائے او فرمیندے ہیں پانی دا برتن بھرا سے وڈے دے سارتے پاجا سے جتنا پانی سارتے پاجا سے اتنا اکھی جو لڑ پیا شاباش شاباش بھلا ہوئے یار بھلا ہوئے چھوٹی اولاد نے آئے کرے جتنا پانی وڈے دے سارتے پائے اتنا اکھی جو لڑ پیا وہ چھوٹے پتر دیاں چھوٹیاں دھوائیاں سے میرے استاد محترم فرمیندے ہیں جتنا پانی چھوٹے دے سارتے پائے ماں دا دل ہے اتنا اکھی چو لڑ پیا تے پتر دیاں سونیاں زلفاں چوم کے آدھی او میرے لال اللہ جانے آج دے بعد تواریاں سونیاں زلفاں کون دوئے سی شاباش چھوٹی اولاد ہے کوشش کرائے بابا ہائے تیرے واسطے کوشش کرائے فقیر ذاکر آنکھ وزے میرے حق کی دعا کرائے غیرت مندو پتران دی تیاری ہو گئی مرشدزادہ وڈے کو ایک دفعہ چولا پمادائی ہے سے تے آکھس لہائی سئی وڈے پادائی ہے لہائی ہے ماد دلہ مطمئن ہو گیا درجات بلندوں ان باب سید نیاز حسین شاہ دے فرمیندے ان وقت وڈے تو کانڈ کی تیئے چھوٹے تو منہ کر کے آدھی ابراہیم دیکھا ایک بار چولا پا آئے کار چھوڑے میرے وطن اللہ چھوٹا شہزادہ نہ چولا پا سکے نہ لہا سکے جدہ نامی دفعہ ماں ڈٹھا ہے نا نہ چھوٹا چولا پا سکتا ہے نہ لہا سکتا ہے بس چھوٹے تو کنڈ کیتی سے وڈے تو منہ کر کے آدھی دیدہ تک کھڑا ہے نہ پا سکتا ہے نہ لہا سکتا ہے جت لہاونا پوی آپ چلا ہاوے حسین دی امہ توارے ہوتے راضی ہوئے اتھائیں بزرگان دی امہ نے بابا توارے تک پچامنی ترائے باند تے ممبر اپنے واجب الاحترام دے حوالے کرے ساں میرے وطن آلے ہو پاک بی بی پتران دی تیاری کی تھی دروازے تے آپ پچایا اکھی نہیں سامن دے بدل جناب مسلم انتظار اچھ کھڑے آئیں پئین شہزادہ تے دید روپن جناب مسلم چھوٹے پتر کو ہاں نہ لا کیا دن ہائیں میرے لال مات تواری اگئی تیاری کریں دی آئی ایڈی دیر کدا ناس لئی آج ڈھل کیوں لگی ہے وڈا چپے چھوٹا رو کیا دے بابا نہیں سمجھ آن دی آج ماں ساڑی ساکو پیار کریں دی رہی ہے ناسی ہانج رک دی ساڑے والا تے جڑا کنگیا دے دی رہی ہے شہزادہ دے کئی بار پوا کے چولے ساکوں کئی بار لہیں دی رہی ہے آدھی یہ بٹن کھلیں دن چولے اندے وال وال سمجھیں دی رہی ہے جناب مسلم پتران کو چایا گھوڑے تے بلہایا 14 ماہ رمضان ای بادشاہ حسین تو جڑا جناب مسلم نکھڑے بزرگ پڑھ دیں جناب مسلم گھوڑا دوڑائے جڑے علمال دے مرید بیٹھے ہو عباس کو لو ٹبا چھٹائے فضل دا بابا دوڑ کے بین دے خیمے جائے بزرگ پڑھ دیں وکیل حسین تے بی بی زینب دا جدہ ٹرکو فیدو پیا بہن دیر عباس بڑے جے دے رخ سہر چمہ داریا بابا بسم اللہ بسم اللہ وکیل حسین تے بی بی زینب دا جد ٹرکو فیدو پیا بہن دیر عباس بڑے جے دے رخسار چمیں داریا او فرمیندے ہیں جد اکھیاں تو تھی او لے گئے آ بھیڑ دے خیمے گیا گل لا کے بھیڑ نمانی کو پیو فضل دا رو داریا ماں حسین دی راضی ہوئے توارے ہوتے تائیں بزرگاں دے ترائے بند پڑھنے غیرت مندو
سفر شروع کیتا جناب مسلم عید شوال مسلمانہ گھران چ منائی بزرگ پڑھ دین غریباں کو جنگلاں چ آئی 5 شوال کو کوفے آ پہنچن کوفے والے لوگاں حد بیعت کیتی جناب مسلم خط لکھا مولا حسین بھینی دے مامل جنگلے نہ رول خط لکھ بیٹھے بزرگ پڑھ دیں دین گزر دے گئے لوگاں دی تعداد گھٹن لگ گئی بتنا لیوں بزرگ پڑھ دیں جداں آخری نماز پڑھائی نا جناب مسلم مغربین پڑھائی نا جناب مسلم پچھا وال کے نگاہ کیتی ہے کہانی تے 2 بچڑے نظر آئے سے شاباش شاباش بکی علیہ ماں حسین دی راضی ہوئے آئے کر چھوڑ بابا آئے کرنا عظیم عبادت ہے جناب ہانی گھر آئے مسلم پتروں کو ہاں نہ لا کے کوفے دی گلیاں جو ٹرنا شروع کیتا ہے مرشدزادہ جناب پہلی دفعہ آیا نا جناب مسلم کوفے چ جڑے لوگ سکھ دے آئے نا وہ سارے گھر مہمان تھی ہو آج جناب مسلم جائیں دے دروازے تے ویندہ لوگ دروازے بند چکرے دے بڑے پتر کو ہاتھ نال نہیں ویندہ چھوٹے کو ہاں نال اسمان دو منہ کر کے دے میرا اللہ میری غریبی دیکھ میرے وطن والے دعا منگی کرو شالا پردیس سے کہیں دا کوئی ہوئے تو جناب مسلم قاضی شرائع دے دروازے تے آئے تکل باب کی تیز قاضی دروازہ کھولا ہے جناب مسلم تے نگاہ پئیس پیچھے ہٹا لگ گئے حسین دے وکیل رو کے آدھیں قاضی میں کو سنیاڑ میں حسین دے وکیل مسلم ہاں قاضی سارا حالات چھوڑے چھوٹی اولاد آلے ہو ہونے تک جنہ اپنی مرضی نال سنائے لفظ دی قدر کرائے رو نہ سگائے آئے ضرور کرائے چاہ جناب مسلم رو کے فرمائے قاضی میں کو آج دی رات پناہ دے قاضی ادھے زمانہ دشمن ہے میں نہ دے سکتا ہوئے چھوٹی اولاد علیہ ہائے کار چھوڑائے جناب مسلم دی منت کار کے آدھیں قاضی میں کو پناہ نہ دیندہ میرے پترہ کو تلے چاہ قاضی ادھے زمانہ دشمن ہے انہ کوئی نہ رہا سکتا ہن کیڑا بندہ جڑا دے مجلس حسین چ گیا تے میں ہائی نہ کر سکا اپنے مقدر دا گلہ کرے جناب مسلمی دا ہاتھ نہ پائے پیر فیصل شاہ جی علیحدہ گھن گئے دی منت کر کے دن قاضی اتنی منت اللہ چاہ انہ دے سار تے ہاتھ رکھ چاہ جلے گلی دا موڑ وال ونجا دروازے بند کر چھوڑے شہباز بھلا ہوئے حسین دی مرادی ہوئے تو آدھے لے گلی دا موڑ وال ونجا انہ دے سار تو ہاتھ چاہ گنے وقت پردیس جانے انہ دی اجڑی ماں جانے قاضی اکھے میں نہ رہا سکدا حسین بادشاہ دے وکیل پتران کو چایا وقت ہاں نہ لا کے ٹر پے مرشدادہ ایک گلی دی نکر چاہ کے جناب مسلم زمین تے بہ گئے لفظ دی قدر کرے میرے وطن آلے اور زمین ہموار کی تیس پہلے وڈے شہزادے کو سمائے وڈے دائیں میں ہاتھ ودایا سے اتے چھوٹے دا سر رکھا ہے سے دو جی بان اتو ایمیں بلائیس جی میں ڈرے بال کو مار لکیں دیئے پتران کو مٹی تی سما کے دعا دے ہاتھ بلند کی تے بارے اللہ او حسین دا پاک اللہ حسین دی ماہ دے خالی ولن دا واسطہ ہی میرے پتران دے نیندر غالے بکارا مجھے زیادہ دعا مکیے شہزادہ کو نیندر آ گئی ہے تاریخ اللہ لکھ دے کئی دفعہ جناب مسلم ٹرین وقت پچھا والا ہیں پتران دا پیار مجبور کریں دا بوسے دے کے آسے انہوں میرے لال مٹی ہوتے کی میں نیندر آ گئی آخری وار پتران کو پیار کیتا جناب مسلم بزرگ پڑھ دے ہیں نہیں میں ٹر پہ جی میں مالی باغ اجاڑ کے ٹر دے جناب مسلم ٹر دا اٹھ دا باندھا ایک دروازے تے آ کھڑا ہے
دکل باب کی تیس مالکہ مکان دروازہ کھولے جناب مسلم آدھے مائی پر دیئے تمہیں کو پانی پلا میرے وطن آلے عورت پانی دا جام پر رہے دیوان دا ارادہ کیتا ہے اس پوچھے کون ہے سیدہ دے میں حسین دا وکیل مسلم مرجزادہ جلے عورت سنائے جو حسین دا وکیل ہے پانی زمین دے ویٹ کے آدھیے ہٹمان سادہ دشمانے مسلم آدھے میرا اما حسین دی تواری اترا دیا ہوئے حوصلے نال میرے وطن آلے آؤ بات جناب مسلم ٹور پہ اٹھدا باندھا ایک دروازے تے آ بیٹھے مالکہ مکان دروازہ کھولے مسلم تے نگاہ پئیے زورہ تا دیئے وے ویرنو کہدہ مہمان میزبان گول حسین دا وکیل نہیں پیا لبدا درجات بلند ہوئے باب فضل حسین شاہ چرنا لیتے او فرمیندے ہیں جدا عورت آکا حسین دا وکیل نہیں پیا لبدا مسلم رو کیا دن گھر میں جا ادھو ہوندہ بی بی تیرے درد کیوں بہرانا میں ٹردہ غارت ٹھرنا سکتا میں کو کھا گئی درد بچڑا ہے حسین اما حسین درازی ہوئے شالا جوان جیوین مالک داری زندگی دراز فرماوے رنہ جناب مسلم عورت دالے بازے دیکھ کے آدھن گھر میں جا ادھو ہوندہ بی بی تیرے درد کیوں بہراندہ میں ٹردہ غایت ٹرنا سنگدہ میں کھا گئی درد بچڑا دا مسلم رو کیا دن روئیں دیا گالے کت بتا نگیا کت سجن گئے میں نکھڑیا ٹھیر دیا دا آن ملاو جوڑی میں دی میں ڈہاں ویندہ گھبراندہ جدہ جناب مسلم آکھائے جو میں حسین دا وکیل ہاں عورت جلدی نال دروازہ کھولے ہاتھ بان کے آدھیے جے تو وکیل حسین دا ہے تے کنیز بطول قربانے آلنگا گھر میرے وچ ٹک کول میرے مہمان جناب مسلم اندر داخل ہوئن عورت دروازہ بند کرن لگی ہے بابا عصمت شاہ جی دروازہ بند کرن دی خاطر رکھے ودی ہے عورتی میں جھاتی باگ کے دیتا ہے آدھی تو جو حسین دا وکیل ہے تیرے نال دو پترین مسلم رو کیا دیر مائی کیا جسا دو فرزانہ دل بند میرے تیرے کوفہ شار چ نکھڑے جنال قسمت دے پردیسیت دے جو تیجا والے اپنے عورت آدھی میں کو کیویں پتہ لگ سی جو تیجے پترین مسلم ماتم کر کے آدھے ہیں نشانی اللہ راضی دی جو حسن محلے کپڑے بابا دعا والے داغانے میرے جگ پر
راضی ہوئے بڑا ماتم ہو گیا آخری وین غیرت مندو جناب مسلم عورت دے گھر مہمانات عورت پجائے تیرے نال دو پترائن جناب مسلم کئی دفعہ بیٹھے تے کئی دفعہ اٹھے سیدہ دے پتران دا پوچھ دیئے تے منت لا ون دیکھا پچھلی گلی دے موڑ جسمایا سیدہ دے نظر ماریا دیکھا ستے آئے یا مسلمانہ جگہ چھوڑے حسین دی اممہ تو آدھے اترادی ہوئے اتنے تائی سارا اپنی مرضی نال سنے مرشدہ سارا کو مکان دی دعوت پیا دیندہ غیرت آلیا جناب مسلم کو پکڑ کے گھننا ہے اس تو مختصار تھی ہی نہیں تھا بزرگاں دا بند پڑھنا ہے ماں نے تو آدھے تک بچامنی ہے جڑے زوار بیٹھے ہو میری گواہی دیوائے 72 پوڑی منزلہ مکان 72 پوڑیاں ہیں دارالعمارہ دیاں درجات بلان لوئن سلطان ذاکرین باب سید صابر حسین شاہ دے اوپر میں دے ہوندے آئین ہاتھ بدے ہوئے آئین کوئی ہو جائی پوڑی نہیں جائے مسلم دا بوسا لگی دو ہاتھ بدے ہوئے آئین کوئی تماچا مرے دا کوئی نازیانہ مرے شاہ بھلا ہوئے یار ماتم کر حسین دی امارہ دیو غیرت آلے و دارالعمارہ دی چھت گنائن دارالعمارہ دی چھت گنائن مسلم سار جھکائے پجائنے کوئی آخری خیشائی تدسا جڑے چھوٹی اولاد آلے بیٹھے ہو دار سمجھے سو جڑا پجائنے آخری خیش جناب مسلم رو کیا دن قوم رضیل سوالی ہے تو اللہ زیدہ مہمان جے پر زنگ دیا میں بے گز دے کرو چھے کڑیے احسان کیڑا احسان جناب مسلم رو کے